ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون اللہ پاک دی ہر قسم دی حمد و ثنا بے شمار درود و سلام ہون امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے بزرگوں دوستو عزیز بھائیو انتہائی احترامہ دلائق ماؤں بہنوں بیٹیوں اس وقت جو میں قرآن مجید فرقان حمید دے اندروں بڑی معروف ہے تواڈے سامنے تلاوت کیتی ہے اللہ جل شانہ نے اس دے اندر ایمان والے بندیاں نو مخاطب ہو کے ایک ایسی بات کا حکم فرمایا کہ اے ایمان والیو بڑے پیار نال جویں خاص اپنیاں نو کہڑی گل کہنی ہوندی اے ایمان والیو کتب علیکم الصیام تواڈے تے رمضان المبارک دے مہینے دے روزے فرض کر دیتے نے اے تواڈے تے ہی نہیں بلکہ پہلے لوگاں نو ہی روزے رکھن دا حکم فرمایا سی
اگر کوئی کما حق ہو زندگی دے اندر رمضان المبارک دا مہینہ جس نے پا لیا اس نے رمضان دے روزے رکھ لے، انہاں روزیاں دا بدلہ اللہ پاک نے جنت ہی رکھے ہے بس۔ اللہ صحابی کہندے ہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سانو خطبہ ارشاد فرمایا رمضان تو پہلے تے شعبان دے اینڈ تے، آج بھی ابتدا ہی ہے، بڑی بات ہے، اللہ پاک نے سانو رمضان المبارک دا مہینہ عطا کر دیتا ہے۔ پھر 2026 تا رمضان المبارک دا پہلا جمعہ تے روزہ دوسرا۔ اللہ اکبر۔ صحابی عرض کردا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اے میرے صحابہ، تانوں پتہ ہے تواڈے تے کہو جہا مہینہ اللہ پاک نے پہنچا دیتا ہے، یہ ایام تانوں عطا کر دیتے نے۔ حضور نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے ہمدردی دا مہینہ ہے، خیر خائی دا مہینہ ہے، ہمدردیاں کرنے واسطے اپنے مسلمان بھائی دے نال۔ شہر عظیم مبارک، شہر مبارک، اے برکتاں والا مہینہ اتنا میں ان دے اندر اینی اللہ پاک برکت فرماندے نے، چیز تھوڑی تے فوائد زیادہ۔ مثلا نبی مکرم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، حضور فرماندے نے لوگو اس مہینے دے اندر کوئی 100 روپیہ اللہ دے ہاں خرچ کر داوے، اللہ 17 دے برابر 100 دے برابر اجر عطا کر دے۔ اللہ برکت پہ تھوڑی چیز دا فائدہ بہتا۔ اللہ اکبر۔ تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے عظمتاں والا مہینہ میں، اے شانہ والا مہینہ میں، اے برکتاں والا مہینہ میں اللہ پاک اپنے خاص بندیاں تے جدوں کرم فرماندے نے، اللہ اکبر، انہاں نوں بار بار رمضان دا اللہ موقع عطا کر دے دے۔ وگرنہ دیکھ لو پہلے پچھلے سال کئی لوگ ایسے انہاں دنوں دے اندر رمضان دے اندر تے اج پورا سال گزر گیا وے، کئی شکلاں ایتھے دوست احباب ہے سن جڑے پچھلے رمضان دے اندر ایتھے جمعہ ادا کردے سن، نمازاں پڑھدے سن، اج انہاں بندے نظر آندے نے نہ بیبیاں دنیا تو چلیاں گئیاں نے۔ ایویں جناب کدے میں تے تو سوچیا نہیں آ میری کردہ پھرنا میں تینوں مینوں 1 منٹ دا پتہ کوئی نہیں۔ دیکھنا نظراں مار پیچھے کیڑے لوگ نے جڑے پچھلے سال ہے سن تے اج نظر نہیں آندے۔ ساڑھے بھی اج ایک عزیز ساڑھے بچیاں دے ماموں ملک عبد الوحید صاحب شہین آباد سن، صبح ٹیلی فون آیا کہ چنگا بھلا کل میں زور دی نماز اسے اثر دی پڑھن گیا تے مسجد ربانی شہین آباد ہوندا ہے، ذمہ داری ہوندے کول سی تے ملیا ٹھیک ٹھاک سے نے تے اج صبح ٹیلی فون آ گیا کہ ملک عبد الوحید صاحب اپنے خالق حقیقی کل جا پہنچے۔ اللہ اکبر۔ حاجی عبد الجلیل صاحب ہوتے سن مدینہ کتاب گھر والے، اردو بازار، انہاں دے برخوردار، ساڑھے بچیاں دے سکے ماموں۔ اللہ اکبر۔ تو اللہ پاک دیا مرضیاں نے پہلا ایک ہی روزہ لنگھیا تے اللہ نے بلا لیا۔ میں نے پھر بھی بڑی خوش نصیبی بڑی وڈی، کیوں؟ میں پڑھ رہا سا کہ جدو پہلا دن ہوندے نا رمضان دا، اللہ اکبر، رمضان المبارک دے پہلے دن دے اندر
اللہ اکبر۔ اللہ پاک جنت نو سجان دا حکم دے دیندے نے، جنت نو سجایا جاندا وے، جہنم دے دروازے بند کر دیتے جاندے نے۔ تے پھر اے بھی میں پڑھیا وے کہ جنت دے اندر اے ہو جی ہوا چلائی جاندی ہے۔ اللہ اکبر اللہ اکبر۔ ہوندے جدوں پتر درختاں دے جنت دے ایک دوسرے نال لگدے نے، ایسی کھڑکھڑاہٹ، ایسی پیاری آواز پیدا ہوندی ہے اور ایسی خوشبو بن جاندی ہے جیڑی امبر تے کستوری نالوں بھی زیادہ پیاری ہوندی ہے۔ تے حوراں حیران ششدر ہو جاندیاں نے تے اللہ پاک دے جنت دے دربان رضوان نو پوچھ دیاں نے، اللہ وے رضوان دسنا اج کی معاملہ ہو گیا وے؟ اج دا بڑیاں مٹھیاں ہواواں اللہ نے جنت دے اندر بھی چلا چھڑیاں نے، بڑیاں خوشبوواں دے اندر اضافے کر دیتے نے۔ اللہ اکبر۔ تے جنت دا چوکیدار دا نام رضوان ہے۔ اور رضوان کہندا ہے تانوں پتہ نہیں ہو رو، اج اللہ پاک نے رمضان المبارک دا مہینہ پھر عطا کر دیتا وے امت نو۔ اللہ رمضان آ گیا وے، رمضان المبارک دا مہینہ آ گیا وے، اس وجہ تو اللہ پاک نے جنت دے اندر اور زیادہ اضافے کر دیتے نے، خوشبوؤں نال جنت نو معطر کر دیتا گیا وے۔ اللہ دے محبوب پیغمبر نے فرمایا شہر عظیم، یہ بڑا عظیم مہینہ میں، بڑیاں شاناں والا مہینہ میں، اس مہینے دے جدوں جناب پہلا دن ہوندا وے، اللہ پاک اپنے بندیاں وال نظر رحمت دیکھ لیندے نے۔ اللہ جندے والا اللہ اینو یار سیٹ کرے کپڑ پڑا کر دے یار۔ جدو اللہ پاک پہلا دن، پہلا رمضان المبارک دا مہینہ، پہلا روزہ ہوندا وے، اللہ پاک اپنے بندیاں وال ہن کٹا دتی جے کہ اپنے بندیاں وال نظر رحمت دیکھ دے نے۔ اللہ اکبر اللہ اکبر۔ چلو ٹھیک ہے رہن دے۔ شہر رمضان الذی انزل فیہ القرآن، شہر رمضان الذی، یو مہینہ میں جس مہینے دے اندر اللہ پاک نے بڑیاں برکتاں رکھیاں نے۔ اللہ اکبر اللہ اکبر۔ اللہ پاک نے بڑیاں عظیم نعمتاں اس مہینے دے اندر رکھیاں نے۔ شہر عظیم، شہر برکتنا، یہ برکت والا مہینہ، اللہ پاک نے دے اندر اینیاں برکتاں رکھیاں نے۔ آ دیکھنا میاں اس ماہ مبارک دے اندر نفلاں دا اجر و ثواب فرضاں دے برابر، اس ماہ مبارک دے اندر کیڑیاں خیر و برکتاں نے۔ اللہ اکبر اللہ اکبر۔ آ ذرا توجہ کرنا، اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے مہینہ او مہینہ میں جس مہینے دے اندر جنوں اللہ پاک موقع عطا کر دے وے، اللہ پاک جس بندے نو اے توفیق عطا کر دے وے، تے جیڑا بندہ اس مہینے دے اندر اللہ دا گھر بیت اللہ ویکھن پہنچ جاندا وے۔ اللہ 10 ہجری دے اندر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے یار کام پہلا کرنا دینے، شہر رمضان الذی انزل فیہ القرآن، یہ اتنا خیر و برکت والا اس مہینے دے اندر اللہ پاک نے قرآن نازل فرمایا۔ اور اس مہینے دے متعلق میں پڑھ رہا سا، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے آپ عمرے دا ارادہ فرمایا وے۔ اللہ اکبر اللہ اکبر۔ 1,44,000 صحابہ دے نال حضور فرماندے نے چلیے اللہ اکبر جا کے اللہ دے گھر دی دیدار کریے، اللہ دے گھر دی
زیارت کریے۔ اللہ اکبر اللہ اکبر۔ اللہ دے محبوب پیغمبر نے عمرے دا اعلان فرما دیتا۔ اللہ دے رسول دے صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین ہون جو صحیح ہویا سی شہر رمضان الذی انزل فیہ القرآن، یوم مبارک ہے جس مہینے دے اندر نبی پاک نے بیت اللہ دیاں تیاریاں کیتیاں نے۔ صحابہ نو بھی اعلان فرما دیتا ہے، صحابہ بھی تیاریاں کر رہے نے۔ اللہ اکبر۔ اللہ دے محبوب پیغمبر دیاں تیاریاں مکمل ہو گئیاں تے نبی پاک دی ایک صحابیہ اللہ اکبر وہ اپنے خامد نو کی کہہ رہی ہے، کہندی وے اللہ دیا بندیا تو نبی پاک نال جا رہے ہیں میں عمرہ کرنے واسطے ہیں، اللہ دے گھر دی زیارت کرنے واسطے جا رہے ہیں میں تے انج مہربانی کر کو میرا بھی بندوبست کر دے، میں بھی تواڈے نال ہی جاواں۔ اللہ اکبر۔ یہ بڑی خوش نصیبی والی بات ہے۔ ساڈے بھائی عبد المجید عرف باؤ ماشاءاللہ بدھ دا انہاں دا پروگرام بن گیا، اللہ پاک انہاں دا قبول و منظور فرمائے۔ اللہ اکبر۔ اور کما حقو ہوئے برکات اللہ حاصل کرن دی توفیق عطا فرمائے۔ تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے تیاری کی تھی، صحابہ نے بھی تیاری کر رہی ہے۔ ایک صحابی دی اہلیہ کہندی ہے میرا دل کردا ہے نبی پاک بھی نال چلے نے، یہ پھر موقع نہیں ملنا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال۔ حضرت ابو بکر نو امیر حج بنا دیتا وے۔ اللہ اکبر۔ تے حضور بھی نال ہون گے، میرا دل کردا ہے نبی پاک نال جا کے اللہ دا گھر ویکھاں۔ اللہ اکبر۔ او بندہ کہندا خامد کہندا نہیں اللہ دی بندیے میرے کول سواری دا بندوبست کوئی نہیں دا۔ او کہندی جڑی ساڈی ایک اونٹنی ہے او تاں گھر دی اونٹنی ہے وے نا۔ تے بندہ کہندا نہیں اللہ والیے او تینوں نہیں پتا او تو میں کنے دناں دی اللہ دی راہ دے اندر خیرات کر چھڈی۔ اللہ دے رستے دے اندر میں صدقہ دے چھڑیا وے خیرات کر دیتی ہے۔ اللہ اکبر اللہ اکبر۔ اس واسطے بی بی دے دل دے اندر تڑپ بڑی سی لیکن رہ گئی دل دی تڑپ دل دے اندر ہی تے آخر تے جان لگیاں کہندی ہے وے اللہ والیا اپنے سرتاج نو ایک گل کر دیے، کہندی ہے پھر انج کری جا کے نبی پاک نو جدو عرفات دے میدان دے اندر تسی جمع ہوو گیا اللہ حج کرنے واسطے۔ اللہ اکبر۔ اصل فریضہ حج دا ادا کرنے واسطے اگر تسی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال جدو اکٹھے ہوو گے میدان عرفات دے اندر حج کرو گے چکر لا کے عمرے دے بھی ثواب تے حج دے بھی ثواب تے پھر نبی پاک کولوں میرے واسطے ایک مسئلہ پوچھ لویں حضور میری بیوی دا دل بڑا کردا سی میں اللہ دا گھر ویکھاں لیکن سواری دی وجہ تو آ نہیں سکی، او پوچھ دی سی نبی پاک کولوں پوچھ کے آویں میں ہن کیڑا وظیفہ کراں کیڑیاں دعاواں کراں تے انہاں ثواب حاصل کر لواں گی۔ اللہ بیوی کہندی ہے کہ نبی پاک کو پھر پوچھنی جدو نبی پاک دے کول بہن دا کوئی موقع ملیا نا مینوں لے کے تا نہیں تسی جا رہے مجبوری ہے سواری دا انتظام نہیں لیکن حضور نو میرا سلام عرض کر دیویں۔ اپنے بندے نے جا کے نبی پاک نو اپنی بیگم دا جناب سلام پیش کیتا ہے تے نالے عرض کر دینے حضور میری بیوی کہندی سی کہ میرا بڑا دل کردا سی تواڈے نال آ کے حج کرن دا تے ہون سواری دی وجہ تو میں حج کرن نہیں آ سکی۔ اللہ دے محبوب پیغمبر جی ہون میں ثواب اینا حاصل کرنا چاہنی ہاں وہ کیڑا عمل ہے کیڑا وظیفہ وے جس دے نال اینا اجر و ثواب مینوں اللہ عطا کر دے وے تے لوگو اللہ دے محبوب پیغمبر دا ارشاد گرامی ذرا سماعت فرماؤ نا۔ حضور و صحابی نو کی کہندے نے حضور ارشاد فرماندے نے اللہ دے پیغمبر نے فرمایا اے میرے صحابی انج کر انہوں جا کے میرا بھی سلام کہہ دے
دیویں تے نالے کمی کہ کوئی گل نہیں اگر تیری زندگی دے اندر جدوں رمضان المبارک دا مہینہ آ جاوے گا اسی تا حج کرن واسطے آئے ہاں تو رمضان دے اندر عمرے تے ٹر جاویں تے جیڑا رمضان المبارک دے مہینے وچ عمرہ کرن جاوے گا انہوں اللہ پاک اینا ثواب دے گا جویں انہیں میں محمد دے نال رل کے حج کیتا وے اللہ بلے بلے برکتہ ہے نہیں عظیم ہی نہیں حضور فرماندے نے او انج سمجھے جویں میں نبی پاک صلی اللہ علیہ وسلم نال رل کے حج کر رہا وے حضور دی قیادت دے اندر یہ اللہ پاک دیاں مہربانیاں نہیں تے ہور گئیے یہ اللہ پاک دیاں کرم نوازیاں نہیں تے ہور گئیے تاں ہی تسی کہنے اللہ دیاں بے شمار تیرے میرے تے نعمتاں نے وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا بندہ انہاں نعمتاں دا ہاتھا نہیں کر سکتا گن نہیں سکتا تاں تو میں کہنا ماں کہ تاریاں دے جگ دے چراغ تیرے واسطے اوہ تاریاں دے جگ دے چراغ تیرے واسطے امب تیرے واسطے انار تیرے واسطے اور مکھیاں بناندیاں نی شہد تیرے واسطے اور مجھاں دودھ دیندیاں سفید تیرے واسطے اللہ اکبر اور مکھیاں بناندیاں نی شہد تیرے واسطے اور مجھاں دودھ دیندیاں سفید تیرے واسطے اور دس کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے اور آمنہ دے لال جا رسول تیرے واسطے پھر کہہ دے وہ ہاں اے لکھاں نالو چنگائی احسان کردگار دا کروڑاں نالو چنگائی احسان کردگار دا پھر بھی تو بندیا ہوندا شکر نہیں گزار دا اللہ پاک نے تینوں رمضان دا مہینہ عطا کر دیتا ہے جس مہینے دے اندر اللہ پاک اپنے بندیاں والے نظر رحمت دیکھ دینے پہلا رمضان دا دن گزر داوے اللہ نظر رحمت اللہ اکبر انہاں بندیاں تے پا دیندا وے اللہ دی قسمیں جنہاں والا اللہ نظر رحمت دیکھ لیندے نے اللہ پاک انہاں دی دنیا اور آخرت سوار دیندے نے اللہ اس واسطے فرمایا لوگو رمضان المبارک دا مہینہ شہر عظیم شہر المبارک اے برکتاں والا بھی بڑا وے اللہ اکبر انیاں برکتاں ایک بندہ ایک کھجور دے نال اپنے مسلمان بھائی دا روزہ افطار کراندا وے اللہ پاک فرماندے نے جنہ روزہ رکھن والے نو ثواب ملے گا اونا افطار کران والے نو بھی اجر عطا کر دیتا جائے گا لے آخیا نبی ایک صرف افطاری تے نال نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کئی بندے اج بھی ہوندے نے یار میں اپنے کھجور نال گھروں اپنے جناب گھر دے اندر افطاری کرنی ہے اپنی چیز نال افطاری کرنی ہے بھوکا میں رہا ہاں کہ میرے روزے دا ثواب افطاری کران والا نہ لے جاوے حضور فرماندے نے لوگو اللہ پاک کول کوئی ثواب دی کمی نہیں اللہ فرماندے نے کہ میرے بندیا میں تیرے افطار کران والے نو بھی اونا اجر دیواں گا تے رکھن والے نو بھی اونا ہی عطا کر دیواں گا اے نہیں کہ رکھن والے دا ثواب کوئی گھٹ جائے گا فرمایا تینوں بھی پورا ملے گا اے نہیں کہ تو کسے کو افطار کرا لیا تو ادھر ٹر گیا تو ثوابوں رہ گئے نہیں یہ اللہ پاک دیاں مہربانیاں نے انہوں بھی اجر و ثواب انہاں ہی عطا کر دے مانگا حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ اس مہینے دے اندر کسے نو دودھ رجا کے پیا دیندا وے دودھ نال افطاری کراندا وے میں محمد کل قیامت والے دن انہوں حوض کوثر تو رجا دیواں گا اللہ
اللہ دی سوم حیران بندہ ہو جاندہ ہے، اللہ پاک نے کنے تیرے میرے تے کرم کر چھڑے نے، گن نہیں ہو سکدا، کتے نظر رحمت پہ دیکھ داوے، اللہ اکبر اللہ اکبر، کتے اللہ پاک ایک دا ثواب 17 دے برابر 700 1700 تک جویں جویں اخلاص بڑھدا جاوے گا اللہ پاک اجر و ثواب بھی زیادہ عطا کر دیں گے۔ تائیں تا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے روزہ بڑا قیمتی روزہ، اندہ خیال کریں، اندے تقاضے نو پورا کریں۔ اندے تقاضے کی نے، اے اکھاں دا بھی روزہ ہے، اے کناں دا بھی روزہ ہے، اے ہتھاں دا بھی روزہ ہے، اے زبان دا بھی روزہ ہے۔ اس واسطے خیال کریں اے ضائع نہ کر بمیں، اے نہ ہوئے روزہ رکھ کے تو جناب سارا دن فحاشی والیاں فلماں دے دھیانے لگا رہے، روزہ رکھ کے نماز نہیں ادا کی دی، روزہ رکھ کے گالیاں بکدا رہے، روزہ رکھ کے چگلیاں غیبتاں کردا رہے، بھوکا مرن تو علاوہ پھر اور کچھ نہیں نصیب ہوئے گا۔ اللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم کو ایک صحابی آیا، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضور ساڑھے گھر دے اندر ساڑیاں عزیزہ نے 2 بیبیاں دی حالت خراب ہو گئی ہے، حضور انہوں نے سمجھ نہیں لگ دی، انہوں دا ساں نہیں آندہ جب پیٹ آپھر گیا وے۔ حضور فرماندے نے کی ہویا ہے، انہوں نے کہندے نے سمجھ نہیں لگ دی، وہ تا آخری ساں تے پہنچیاں پہیاں نے، انجے سانس دا انہوں نے مسئلہ بنیا ہویا ہے۔ حضور نے فرمایا انہوں نے لے کے آؤ، نبی پاک صلی اللہ علیہ وسلم کو لے کے آیا صحابی، حضور نے فرمایا انہوں کو اپنے گلے وچ انگلی مارنا، انہاں گلے وچ انگلی ماری تے کہہ کر دیتی، حضور نے فرمایا ویکھو کنیاں بوٹیاں نظر آندیاں پئیاں، اے روزہ رکھ کے چگلیاں غیبتاں کر دیاں رہیاں نے، اندر گوشت دے نال بھر گیا وے، اس وجہ تو انہاں دی حالت خراب ہو گئی۔ اے اپنے بھائی دا گوشت کھان دے دھیانے لگے رہنے تے روزہ بھی رکھیا سی، اون دی وجہ دے انہاں نوں افراح ہویا ہے۔ آکھیا وہ بوٹیاں ویکھو نکلیاں پئیاں جے تواڈے سامنے، اللہ جنوں اسی معمولی چسکا زبان دا سمجھنے ہیں، اللہ اللہ تے جے کتے کر پئیے تے سمجھ لو آئے پہندے تو فارغ ہو گئے، آ تا روزہ گیا آ بھی گیا آ بھی گیا، بندہ گنے شام نو ویکھے کتے کام خراب تا نہیں کیتا سارا دن دے اندر، تے جے کیتا ہوئے تو پھر سمجھو پھر اج دا فرق ہے نا، ایویں بھکھے ہی مرے ہیں۔ اللہ اکبر، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے تاں ہی فرمایا سی نا، حضور نے فرمایا لوگو اے او رمضان مبارک دا مہینہ جس دا ایک روزہ رکھن نال اللہ پاک اس دے بدلے بندے دی ساری زندگی دے گناہ غلطیاں معاف فرما دین دے۔ اللہ اللہ صحابی بیان کرتا ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم انج کر کے اپنے ممبر مبارک تے قدم رکھے آوے، حضور نے ممبر تے قدم رکھیا تے حضور فرماندے نے آمین، دوسری سیڑھی تے پیر رکھیا آمین، پھر تیسری تے بیٹھے تے کہتے ہیں اللہ اکبر کہندے نے آمین۔ صحابہ عرض کردے نے سونے محبوب پیغمبر جی اگے بھی تسی ممبر تے بیٹھ دے ہو لیکن انج کر کے آمین آمین کدے نہیں جے کیا، آج بڑی عجیب بات ہے تسی 3 دفعہ کلے ہی کہی جاندے ہیں جی آمین آمین آمین۔ اللہ ایک ہی وجہ وے، نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے جدوں میں پہلی دفعہ آمین کیا وے میرے کول جبریل آئے نے، انہوں نے آگے کیا وے سونیاں جس بندے نو اپنی زندگی دے اندر بڑھا ماں پیو مل جاوے انہاں دی خدمت کر کے جنت نہیں حاصل کردا، ایسے بندے تے فرشتیاں دی لعنت ہوئے۔ حضور فرماندے نے میں کیا آمین، کڈا بدنصیب او فرشتے کی لعنت پہ بھیجدے نے، اللہ لعنت پہ بھیجدا ہے، اللہ دے نبی کہہ رہے نے آمین۔ اللہ
جنوں والدین نصیب ہو جان انہاں دیاں خدمتاں نہیں کردا۔ او ویگ حضرت حارثہ بن نعمان رضی اللہ تعالیٰ عنہ، حضرت حارثہ بن نعمان دے متعلق آندا وے نبی پاک فرماندے نے جدوں میں اللہ دے کول جنت دی سیر کرن واسطے ستاں دی آسماناں دی سیر معراج والی رات ویکھیا وے اپنے کناں نال سنیا وے جنت دے اندروں قرآن پڑھن دیاں آوازاں آ رہیاں سن۔ حضور فرماندے نے میں جبریل نو پوچھیا جبریل اے کون بندے نے اے کون ہے جڑا قرآن مجید جنت دے اندر پڑھ رہا ہے؟ تے جبریل عرض کردے نے سونیا ایتھے تا تواڈے تے علاوہ اجے تک کوئی نہیں آیا۔ اللہ اکبر، اے تا تواڈا صحابی حارثہ بن نعمان زمین تے پیا قرآن پڑھدا وے، اللہ پاک نے اوندیاں قرآن دی آواز نو جنت دے اندر پہنچا چھڈیا وے۔ نبی پاک معراج تو واپس گئے نا تے بڑے تعجب نال جنوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جو پوچھیا ہوئے بڑی گل ہے۔ حضور فرماندے نے حارثہ بن نعمان اور دس ہوئے کی عمل کرنا وے؟ تیرے قرآن پڑھن دیاں میں آوازاں جنت وچ سن کے آیا ہوں۔ سبحان اللہ۔ حضرت حارثہ بن نعمان کہندے نے حضور میں بڑا گناہگار ہاں، بڑا سیاہکار ہاں، میں کوئی عمل نہیں کردا۔ ایڈا کو لمبا جوڑا عمل والی فرائض ہی مسے ادا ہوندے نے، اضافی میں کی عمل خاص کرنا اللہ دے محبوب پیغمبر جی سوچ سوچ کے تے یاد کر کے کہندے حضور ہاں ایک گل میرے ذہن وچ ہے وے، جس دن دا میں جوان ہویا واں اج تک میں ماپیاں نو تنگ نہیں کیتا، ماپیاں نو ستایا نہیں۔ اللہ، میں انہاں دی نافرمانی نہیں کیتی، میں انہاں نو نجائز تنگ نہیں کیتا، ستایا نہیں دا۔ اللہ اکبر۔ نوجوانوں دیکھو جیڑا ماپیاں دیاں تابعداریاں کردا وے او زمین تے قرآن پڑھ رہا وے، اللہ پاک عرش بری تے جنت دے اندر انہاں نو دا اللہ اکبر ہوندے قرآن پڑھن دیاں آوازاں پہنچا دیندے نے۔ حضور فرماندے نے جدوں میں کہنا آمین دوسری مرتبہ جدوں کیا آمین آمین، دوسری مرتبہ میرے کول جبریل آئے نے اللہ دی طرفوں پیغام لے کے کہ اللہ دے نبی جی اے محمد صلی اللہ علیہ وسلم جنہ بندیاں دے سامنے تہاڈا نام لیا جاوے او درود نہیں تواڈے تے بھیج دے انہاں تے وی لعنت۔ حضور فرماندے نے میں کیا آمین، جنہ دے سامنے نام لیا جاوے محمد، سارے کو وہ صلی ہلاؤ ہمو محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، تواڈے سامنے تواڈا نام نامی اسم گرامی جنہ بندیاں دے سامنے لیا جاوے او درود نہ پڑھن او بڑے بد نصیب نے، لعنت دے مستحق نے۔ اللہ اکبر۔ درود دا تا فائدہ ہی بڑا وے، میں پڑھ رہا سا درود ایڈا عظیم عمل ہے، ایڈا عظیم وظیفہ وے، اللہ دی قسم جڑے بندے درود پڑھن لگ جاندے نے انہاں دے اڑے پھسے سارے کم اللہ حل کر دیندا وے، جڑا بڑا مشکل ہے نا کام ہوندا ہی نہیں۔ اور درود نبی پاک دے کثرت نال پڑھیا کرو، اس واسطے اللہ پاک آسانیاں پیدا کر دے گا۔ دیکھنا میں پڑھ رہا سا نبی پاک صلی اللہ علیہ وسلم تشریف فرما رہے ہیں، حضور دے کول ایک بندہ آیا آن کے کہندا وے اے محمد صلی اللہ علیہ وسلم اللہ اکبر میں تواڈے نال گل کرنا چاہنا وا۔ ادھر ایک ہور بندہ اٹھنی تے سوار آ گیا، اے بندہ بھی اگے آ گیا وے، کہندا ہے نبی پاک دی عدالت دے اندر آ کے انہیں ایک جناب کیس سنا دیتا تے کہندا ہے محمد صلی اللہ علیہ وسلم سونیا آ جڑا بندہ اٹھنی تے آیا ہے نا تواڈے کول، اونٹنی بڑی خوبصورت سی، بڑی سونی سی، بڑی شانہ والی تسر الناظرین سی، بڑی پیاری اونٹنی سی۔ اللہ اکبر۔ تے بندے دا دل کئی دفعہ چنگے چنگے بندے رہ جاندے نے، اللہ اللہ محفوظ فرمائے۔ او بندہ کہندا ہے اے محمد صلی اللہ علیہ وسلم آ جڑا تواڈے کول بندہ اونٹنی تے آیا ہے نا تواڈا صحابی ہے، یہ بندہ ذرا ڈاڈا وے۔
تے انہیں میرے کولوں دھکے نال کھو لئیے، لہذا اے اونٹنی منو میری واپس کرا دیتی جاوے۔ نبی پاک دے سامنے اونٹنی بھی کول، وہ بندہ بھی کھڑوتا ہے، وہ دے اتنے بھی سوار ہے، آندا ویندے نہیں یہ بڑا تگڑا بندہ وے، میرے تو ڈاڈا بندہ سیدھا، اس واسطے میں کچھ کر نہیں سکیا، میں اج پہچان لیے اور جویں اسی کہیے کہ میں نے نہ ڈکیتی ہوئی سی تے فلانے بندے سن، میں سیان لینے آ بندے سن، آندا میرے نال نہ ڈکیتی کی ہے، میری اونٹنی کھوئی ہے، لہذا میری اونٹنی منو واپس دلائی جاوے۔ حضور فرماندے نے اچھا پوچھنے ہاں، وہ جڑا اونٹنی تے بیٹھا سی نا انہوں پوچھیا او خاموش ہے، اللہ اکبر، اے کہندا ہے میری اے تے نبی پاک دا دوسرا صحابی ایویں پیا کہندا سی دا میری اے، دام مارن دی کوشش کرن لگا ہے۔ حضور نے جدوں انہوں پوچھیا دس تمہیں بول کے دس تمہیں دے کولوں کھوئی ہے، او بندہ اگوں ہور کچھ نہیں، او صحابہ کہندے نے ہور بھی صحابی نال نے کہندے نے اسی ویکھیا میں انہیں جواب نہیں دیتا، او خاموش بیٹھا سواری تے اوندے ہونٹ بل ہلدے نظر آندے سن، اوندے بل پہ ہلدے سن، او خاموش ہی۔ انی نظرت للرحمن صوما، انی نظرت للرحمن صوما فلن اکلم اليوم انسیا۔ اللہ پاک نے مریم صدیقہ نو بھی یہی حکم دیتا سی، بغیر باپ تو بیٹا تینوں عطا کر دیتا وے، ہن انہاں نو ایڈیاں صفائیاں دین دی تینوں لوڑ کوئی نہیں دی، اور صفائیاں کمزور بندے دیندے نے، ایویں یہ کردے پھردے نے بندے آگے اللہ اکبر صفائیاں نہیں دئی دیاں۔ انی نظرت للرحمن صوما، آگے نہیں مریم اور کچھ نہیں، چپ کر جا، چپ کر کے معاملہ ساڈی سپرد کر دیویں، پھر میریاں قدرتاں دے نظارے ویکھی۔ ایک کہنی تو چپ کر، تو ککھ کنڈا نہیں کہنا، خاموشی اختیار کر جنے۔ انی نظر تو مریم صدیقہ نو لوگا کہ نیکاں دیے جائیے، تو نیکاں دی تھی ہیں، یا اخت ہارون ما کان ابوک امرا سوء وما کانت امک بغیہ، نہیں نہ تیرا ویر انجدا نہ تیرے ماں پینج دے نہ خاندان آگی کیتا ہی۔ تے مریم صدیقہ خاموش نے آکھیا میں خاموشی دا روزہ رکھیا ہویا سوما، خاموش ہو گئے۔ کی کہندیاں نے فاشارت الیہ، انج اشارہ بچے ول کر دیاں نے، مینوں نہ پوچھو اس آون والے نو پوچھ لو کیویں آیا ہے تے کتھوں آیا ہے۔ آندے نے من کان فی المہد صبیہ، اے نکے نکے بچے سوالاں دے جواب دیندے نے، کوئی آخیا دیندے تے نہیں، لیکن جدو او دوان دے آوے پھر رکدے بھی نہیں۔ آخیا اینو پوچھو جڑا آیا ہے، مینوں کی پوچھ دے ہو؟ انی نظرت للرحمن صوما فلن اکلم اليوم انسیا فاشارت الیہ، انج جدو اشارہ کیتا وے تے اللہ اکبر عیسیٰ بن مریم اللہ اکبر اپنی زبانی کہندے نے قال انی عبداللہ آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکن اینما کنت اوصانی بالصلاۃ والزکاۃ ما دمت حیا۔ اور میری امی دے متعلق گلاں کرنے والے خاموش سو جاؤ، خبردار میں اللہ دا بندہ ہاں، اللہ دا نبی ہاں، اللہ نے منو نبوت دیڑی ہے، کتاب دیڑی۔ حیران ہو گیا، کہنے لگے واقعی یار ایڈے بچے بولتے تو نہیں۔
تے لیکن جے مریم نو آکھیا تو چپ رہنا تو بھی نہیں اونجدا جویں او بک بک کر تو بھی نہیں کو آواز کٹ رہی خبردار تو میرے تے سٹنی بس تے پھر ویکھی تماشے انی نظرت للرحمن تو اس رحمان وال نظر رکھنی ہے اللہ اکبر اللہ اکبر اس واسطے جے تم ہی کچھ کہہ لیا تے پھر تیرا کام خراب ہو جائے گا اس واسطے فرمایا او بندہ اگو جواب نہیں دیندا تے من جویں بندہ کردا ہے پل پیا ہلاندا ہے تے سواری تے اٹھنی تے بیٹھا ہویا ہے تے ہونٹ ہلائی جا رہا ہے نبی پاک نے اون دے وال ویکھیا وے تے اے جڑا دعویٰ دائر کرن والا سی آندا میری اے اٹھنی حضور ادھر دھیان کیتا وے تے ادھروں نظر چھپا کے تاریاں بن گیا وے او نس گیا جس لئے او نس گیا نا تے نبی پاک نے اس اونٹنی والے نو پوچھیا میری گل سنیا جے توجہ نال بھائی عبد الرحمان گل بڑی مزیدار ہے اونٹنی والے نو نبی پاک نے پوچھیا او یار او جو پیا کہندا سی اینے میری کھوئی ہے تو انہوں جواب کیوں نہیں دیتا تو دسدا کیوں نہیں دا کی پیا پڑھنا میں اللہ اکبر او خاموش نبی پاک دے کی کچھ کی پڑھدا ہے کیڑا وظیفہ کردا سی اج میں تینوں وظیفہ دس دینا ہے اج دے جناب 2026 دے جمعے رمضان المبارک دا پہلا خطبہ جمعہ اللہ اکبر اللہ اکبر او نس گیا وے نبی پاک انہوں پوچھ رہے نے تو انہوں جواب نہیں دیتا کی گل اللہ اکبر انی دیر نہیں گزری او نسیا کیوں سیدھا اللہ پاک نے اس اونٹنی نو قوت گویائی عطا کر دیتی سی بعض مفسرین نے لکھیا وے کہندے نے او اونٹنی نو اللہ پاک نے اے توفیق عطا کر دیتی سی انہیں ہولی دے نبی پاک نو اونٹ آ کے شکایت کر دیتا میرا مالک میرے نال بڑی زیادتی کردا جے حضور میرے کولو کام چوکھا لیندا جانور جانور میرے کو کم زیادہ لیندا ہے تے چارہ تھوڑا پاندا ہے جانور نبی پاک نو شکایت کردے س تے اونٹنی بول کے کہندی ہے اے ایویں چولا ماردا ہے پیا میں ایندی ہاں اللہ جے اونٹنی دے کہن دی دیر ہوئی بندہ تاریاں بن گیا وے تے نبی پاک پھر اس اونٹنی والے نو گل پوچھ دینے جڑی تیرے میرے واسطے فائدے مند ہے جندہ تو لالچ کر کے بڑی بڑی دوروں چل کے آنا میں اللہ اکبر سفر کر کے دیکھ نبی پاک فرمان دینے جے او اونٹنی والے تو دس تو بولدا نہیں سیں تے کچھ پڑھدا ہے سیں وہ پڑھدا کی سے وظیفہ کی دس منو بھی وظیفہ اے جا کام ہوئے تے اینج شارٹ کٹ رستے تے اسی لبنے نا ہون جویں تسی بھی پوری توجہ کر لی کن پورے چک لے او دس منو کیڑا وظیفہ سی او آندا سی میری اے تے تو چپ بیٹھا ہویا سیں کیڑا وظیفہ کر رہا سیں پھر اونٹنی آپ ہی بول پئی اللہ اونٹنیاں بلا دین والا وظیفہ اونٹنیاں دس دیندیاں نے اللہ پوچھنا چاہے نکے نکے دودھ پیندے شیر خار بچے بول پیندے نے یوسف علیہ السلام دی صفائی وچ اللہ بچیاں نو بلا دیندا ہے عیسیٰ بن مریم سلام اللہ علیہ دی عزت واسطے اللہ عیسیٰ نو بلا دیندا وے اے اللہ پاک دیاں مرضیاں نے جریج ولی دے واسطے اون دی عزت نو بحال کرنا واسطے اللہ پاک چھوٹے چھوٹے دودھ پیندیاں دودھ خار بچیاں نو بلا دیندا وے اللہ اکبر حضور فرماندے نے اونٹنے والے دس تو جواب نہیں سے دیندا لیکن تیرے ہونٹ ہل دے نظر آندے سن دس کیڑا وظیفہ پڑھدا سے کہندے حضور تسی ارشاد فرمایا وے میرے تے درود پڑھیا کرو تانوں منگن دی لوڑ نہیں پے گی تہاڈیاں مشکلاں آپ ہی آسان ہو جان
درود پڑھ تے توجہ اپنی ادھر نو کر دینی ہے، جیڑی مشکل والا کام ہووے ادھر نو توجہ، ادھر نو توجہ، اپنے اس کام والا اپنی پریشانی وال توجہ کرنی ہے، انجو نو نظر دے اندر رکھ کے جے تو کسرت نال پڑھ کے تا ویکھنا اللہ سونیا آ مشکل ہی میری آسان کر دے، اللہ سونیا مہربانیاں کر دے۔ اللہ اکبر، تینوں نام لے کے معافیاں منگن دی لوڑ نہیں دی، دعاواں کرن دی لوڑ نہیں دی، صرف توجہ کر کے نبی پاک تے کسرت نہ درود پڑھیا کر، اللہ تیری دنیا اور آخرت سوار دے گا۔ اللہ دا بہانے لبدا وے، بندہ نہیں جی بندے نو پھسان دے کو بہانے لبدا، کھجل کرن دے بہانے لب، اللہ بندے نو معافی دین دے بہانے لبدا۔ اللہ اینا ہی بندے دے خالق جے فرق جے، بہانے لبدا تے اجر ونڈدا تے اللہ قرآن مجید دی جڑی آیت ہے نا، یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون ایاما معدودات۔ اللہ فرماندے نے چند دن گنتی دے جے، کتے سلاواں کر دیاں جا، ٹنڈاں بن دیاں کتے واری نہ گزر جاوے، اے توجہ ان دے وچ کر لیا جے، رمضان المبارک دے مہینے دا روزہ رکھ کے ان دے تقاضے پورے کرے آجے۔ اللہ پاک نے لوٹ سے لا دیتی ہے، آجو 10 روپے خرچ کرو تے 17 دے برابر اجر و ثواب ملے گا۔ اے او رمضان المبارک دا مہینہ میں ایویں ڈریا نہ کر، اللہ فرماندے نے یرید اللہ بکم اليسر ولا یرید بکم العسر۔ اللہ فرماندے نے میں تانوں تنگ کر کے راضی نہیں، تانوں آسانیاں دے کے راضی ہیں۔ کیوں؟ فرمایا فمن کان منکم مریضا او علی سفر فعدۃ من ایام اخر۔ تانوں رب تنگ نہیں کرنا چاہتا، تانوں آسانیاں دینا چاہتا وے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ کوئی گل نہیں، سفر جے بیمار ہیں ہون، اگر تیری جینون واقعی طبیعت خراب ہے تے پھر جدو اللہ صحت دے گا پھر رکھ لویں، اجر پھر بھی مل جاوے گا۔ اللہ ایڈا رحیم، ایڈیاں آسانیاں دے کے راضی ہے۔ ماں کہندی ہے میں کی کراں، ادھر نماز دا ٹائم ہو جاوے، نماز قضا ہو رہی ہے، ادھر میرے بچے نے بلکنا شروع کر دیتا وے، آکھیا کوئی گل نہیں، اینو چولی وچ بٹھا لے، یہ دودھ پیندا جاوے، تو نماز پڑھ دی جا، تینوں اجر و ثواب پورا عطا کر دیتا جاوے گا۔ انج بھی نہیں دے نال لمبی پے جا، اشاریاں نال پڑھ دی جا، یہ اپنا کم کردا جاوے گا، اسی تینوں ایندا بھی پورا ہی اجر عطا کر دے وانگے۔ اس واسطے اللہ پاک فرماندے نے میں آسانیاں دے کے راضی ہاں۔ اے مولوی مشکلاں کئیاں گلاں جو پیدا کر دیندے نے۔ حضور نے فرمایا مسواک کرن نال روزہ نہیں جے خراب ہوندا، مسواک کریا کرو، روزہ مسواک کرن نال روزے دے اندر فرق کوئی نہیں جے آندا۔ اللہ اکبر، نہان نال روزے چ فرق نہیں جے آندا، تیل لگان نال روزے چ فرق نہیں آندا، خوشبو لگان نال روزے دے اندر کمی پیدا نہیں جے ہوندی۔ اللہ اکبر، اگر کہہ آ جاوے، اگر جان بجھ کے تو کہہ لیاویں گا پھر روزہ مک جائے گا، تے جے اپنے آپ آ گئی ہے تے رکھ سکنا ہے، نبھا سکنا ہے تے ثواب پورا ملے گا۔ اللہ اکبر، اللہ اکبر۔ حتیٰ کہ تو دا فرمایا اگر ستا سے تینوں غسل دی ضرورت پہ گئی ہے، غسل واجب ہو گیا وے، غسل کر لے، تیرے روزے چ فرق کوئی نہیں، کیونکہ تو تنی نہ کیتا، لا یکلف اللہ الا نفسا الا وسعها۔ اللہ فرماندے نے انہاں چیزاں دے نال اگر دند دے اندر داڑ دے اندر درد ہو گئی ہے، معمولی جی دوائی دی ضرورت ہے، مولویوں کولوں چوکھے مسئلے نہیں پوچھنے، ان دے نال بھی کوئی فرق نہیں پیندا۔ اکھ چ سرما پان نال روزہ خراب نہیں ہوندا، کان چ دارو پان نال روزہ خراب نہیں ہوندا۔ اللہ اکبر، اللہ اکبر۔ اے روزہ اللہ پاک نے بندیاں نو معافی دین واسطے بہانہ بنا کے بھیجیا۔ بندہ اللہ بندے نو معاف کرنا چاہتا ہے تے مولوی ایڈے ایڈے اوکھے مسئلے بنا کے جلیبی وغیرہ پیش کرتے ہیں، بندے دا تراہ نکل جاتا ہے۔ اللہ اکبر۔ اس واسطے اللہ فرماندے نے یرید اللہ بکم اليسر ولا یرید بکم العسر، میں تانوں آسانیاں دے کے راضی ہاں، مشکلاں دے اندر پا کے راضی نہیں۔
یہ اللہ پاک دا خاص کرم ہے اس امت دے تائیں تا سی کہنے ہاں کہ اللہ کرم کیتا پھر رمضان آ گیا ایک کہہ رہی اور کہہ دے وہ اللہ اللہ کرم کیتا پھر رمضان آ گیا اے ساڈے پچھلے گناہاں نو مٹان آ گیا اے ہن تے ساریاں مسجداں بھرپور ہویاں نے اے نمازیاں دے نال نور و نور ہویاں نے اے ہر کوئی اللہ سچے تائیں جے منان آ گیا اللہ کرم کیتا پھر رمضان آ گیا اے نہ پاپیاں تے رب نو پیار آ گیا اللہ کرم کیتا پھر رمضان آ گیا اللہ اکبر اللہ پاک نے موقع تینوں مینوں عطا کر دیتا وے اینو ضائع نہ کری بڑے قیمتی لمحات نے بڑے قیمتی لمحات نے اللہ دا قرآن تلاوت کریا کر اللہ اکبر روزہ رکھے کر رمضان اور قرآن دا ایک خاص تعلق ہے اللہ پاک نے اس مہینے دے اندر رمضان دے مہینے دے اندر ہی قرآن نازل کیتا اور اے رمضان دا مہینہ او مہینہ میں جدوں نبی پاک دنیا تو چلے گئے تے ادوں دے جبریل آنے بھی بند ہو گئے جدوں نبی دنیا تو چلے جاندے نے جبریل دا آنا جانا ختم ہو جاندا ہوئے کام جو مک گئے لیکن قربان جاواں اللہ پاک نے ساڈے مقدراں دے اندر کی نعمتاں رکھیاں نے یہ رمضان دا مہینہ او مہینہ میں جس مہینے دے اندر جیڑا کدے نہیں آندا جبریل امین تنزل الملائکۃ والروح فیہا بإذن ربہم من کل امر سلام فرمایا اس مہینے دے اندر ہی وہ رات جڑی 1000 مہینے دی عبادت نالو ود ایک دن دے ایک رات دے اندر اجر و ثواب انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر لیلۃ القدر خیر من الف شہر تنزل الملائکۃ والروح تنزل الملائکۃ والروح روح تو مراد یہ نہیں کہ روح ہوندیاں نے والروح روح تو مراد جبریل امین نے جبریل امین دی قیادت دے اندر اس رات نو اللہ دے فرشتے دسمان تو دنیا تے زمین تے نازل ہوندے نے اللہ تو فرمایا تنزل ایک بڑا برکتاں والا مہینہ ایندا اجر و ثواب نویں جدو بندہ سارا دن دا روزہ رکھ کے سامنے ہر شے پئیے پھر ادھر نہیں ویندا گھڑی ول ویندا چیزاں ساریاں اگے حلال پئیاں نے لیکن رکیا بیٹھا ہوندا توجہ کریا جے ادو اللہ اتو چاتی مار کے کہندا ہے او فرشتے او ویکھو میرے بندے وال سارا کچھ اگے جناب اینیاں نعمتاں لا کے بیٹھا ہے اینو آکھو جرت کرے پہلا کھان دی یہ ڈریا بیٹھا وے ٹائم ہوے گا افطاری دا اللہ اکبر دی آواز آوے گی تے پھر افطاری کرنی تے ایک ہور گل سن لو آ جڑے بندیاں نے پخنڈ بنایا ہوندا ہے روزے دارو روزہ کھول لو نا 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 یہ بڑا چول کم جے اس واسطے اللہ اکبر اللہ دی کبریائی تو روزہ بند ہوندا وے تے اللہ دی کبریائی تے روزہ افطار ہوندا نواں اسٹینڈ اپنا چلا لیندے نے حاجی صاحب پھر اس واسطے فرمایا اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اندہ کی میں اللہ اکبر اندہ مطلب کی ہے کدے سوچیا نہیں ہو روزے دے شر رکھن والے نو رکھ دیاں بھی کہ آوے اللہ نال
شرک نہیں کرنا، اللہ نو وحدہ لا شریک اکبر سمجھنا میں، تے جدوں افطار کیتا سو ادوں بھی اللہ نے اپنی وحدانیت دا نام بلند کیتا۔ اس واسطے شرک مشرک بدعتی آدمی جیڑا ہے نا انہوں دا روزہ تو بھی ککھ نہیں جے لبدا۔ میں ایک مفسر دی گل پڑھ کے آیا، انہیں کہا اللہ اکبر دے اندر اللہ اکبر کہندا ہے تے کھانا بند کردا ہے نا بندہ، اللہ اکبر کہندا ہے مؤذن تے افطاری کر لیندا ہے، مطلب اے اللہ تانوں دسنا چاہندا ہے میں اکبر جا میرے نال شرک نہ کریا جے، ساری کائنات تو وڈیاں طاقتاں میرے کول نے، ایویں تو بندے نو حاجت روا مشکل کشا سمجھی پھرے، نفع نقص کوئی مولوی نو مشکل کشا سمجھدا ہے، کوئی پیر نو سمجھدا ہے، کوئی امیر نو سمجھدا ہے، کوئی غریب نو سمجھدا ہے، آکھیا نا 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 اکبر کہو، اندے تے تیرا روزہ پہ افطار کرانا اندے تے رکھایا سی کہ میری ذات نال شرک نہیں کرنا۔ اللہ اکبر۔ اللہ پاک سانو نبی مکرم صلی اللہ علیہ وسلم دے حکم دے مطابق اللہ شرک و بدعت تو محفوظ فرمائے۔ شرک و بدعت والا بندہ عقیدہ غلط ہوئے، عقیدہ گندا ہے تے عاملۃ ناصبہ تصلی نارا حامیہ، عمل کر کر کے تھکے ہون گے لیکن تصلی نارا حامیہ، داخل پھر بھی جہنم دے اندر اگ وچ کیتے جان گے۔ کیوں؟ یا تو سنت کے مطابق نہیں کیتے نے تے ایویں اپنی مرضی میں ریاکاری دکھلاوے نمبراں واسطے۔ اللہ فرماتے ہیں میں جاننا انہ علیم بذات الصدور، یا میری ذات نال شرک کردا رہا اکبر مینوں نہیں ہو سمجھیا، تو سمجھدا سیں کہ اے مخلوق دے اندروں جڑے پوری مخلوق تک کمزور ہے میں کلا شاہ زور ہاں، ایک کہ پوری مخلوق کمزور ہے، جن دے نبی بھی ولی بھی پیر بھی مرشد جنہاں نو سمجھنے، فرمایا نفع نقصان دے مالک نہیں، تینوں روزے تیریاں نیکیاں تاں قبول ہونیاں ہی اللہ پاک نے اللہ اکبر تو یہ تینوں رکھایا سی، اللہ اکبر تے تیرا روزہ افطار کرایا وے، ان دی وحدانیت والا عقیدہ توحید والا عقیدہ بنا لویں گا، اللہ پاک تیریاں نیکیاں نو قبول فرما لے گا۔ وآخر دعوانا الحمدللہ۔